دن کیوں بلائے بغیرت دے سجاد ادرا دویلے بلایا تن این واسطے سجاد تیریاں قیداں رہا او میں صدقے او پواں جس لیا کسنا تیریاں قیداں رہا عزادارو سلے میرے امام رننے انتے رو کیا دن کیوں رہا کرنے بغیرت دے سجاد تیری موجودگی ساڑے اقتدار نو خطرہ ہے جس لے بابا جس لے نہ کھنا تیری موجودگی ساڑے اقتدار نو خطرہ ہے میرے امام رو کے فرمایا جس جات بٹھائی اس جات اسی اٹھے نہیں میرے امام رو کیا دے کھڑے انتے کیویں ساڑی موجودگی تیرے اقتدار نو خطرہ ہے بغیرت کہہ کا مار کے ہس کے دے سجاد سچی پوچھیں تیری چوپ کھا گئی ہے او میں صدقے او پواں مرحبا بھی علی دیاں جائیں راضی من بغیرت دے سجاد اگر سچی پوچھیں تیری چوپ کھا گئی ہے امام فرمائے بلایا کیوں بغیرت دے بلایا ہی واسطے جو توڑیاں قیداں رہا امام رو کے فرمایا میرا مدینے چھڑیا کیے میں کتھے ونجنا ہے بغیرت دے جا چلا جا امام رو کے فرمایا ہونی تے توڑی شام نل ساڑے مزاج رلے آن بس بھی گئی رو چھوٹ گئیاں قیداں میرے امام روندے ہی کھڑے آن میری سین رو کے فرمایا سجاد توڑے آج تے تیرے چہرے تے خوشی دی لہر دوڑے اس لئے ماتمیوں رننے آن سید و ساجدین تے رو کیا دن پھپی اممہ او تے مر گئی ہے جڑی نیت نیتا دی سجاد اے ڈسا پکھی کن ویندے آن واہ بھائی واہ کرنا تیاری ماتم دی جس سے لے میری سینہ کھنا سجاد توڑے آج تے تیرے چہرے تے خوشی دی لہر دوڑے سیدادہ رننے آن میرے امام تے رو کیا دینے او تے مار گئی آئی جڑی نت نتا دی سجاد پکھی کے نویندن بس بھی گئی رو قریب تو شروع کر کے سیدادہ حکمین چکران رائے صاحب جس سے لے رون دے کھڑے آنا سید و ساجدین تے رو کیا دن پھپی اممہ کتھے ونجنے میری سین دی آواز آن دی سب تو پہلے سکینہ دی قبر تے ونجنے زدہ رو سجاتے آیان اس جاتو جیسے لے ٹوڑیاں نا وقت سید و ساجدین فرمایا ہون کے تھے ونجنے بی بی فرمایا ہون میں حسین ویر نو بیکنے بس بھی گئی رو کاروانے تو ہی دا کافلہ ٹردہ آیا کربلا تو تھوڑا دور جے کربلا راندی نے ماتمیوں میری سین رنیان محمل چوتے رو کیا دین سجاد بچڑا محمل روک عزادارو جس لئے رکیا نا محمل سید و ساجدین رو کے فرمایا پھیمت روکیا کیوں نہیں اس لئے ماتمیوں میری سین رننے آنا تے رو کیا دینے سجاد بچڑا او جڑا مٹیاں تے بے کے روندہ ہے نا اپنے دکھانو نہیں روندہ میں سیدہ دی لوٹی چادر نو روندہ ودائے واہ بھائی واہ اللہ اکبر اس لئے ماتمیوں سید و ساجدین بابا جی ٹردے اس جاتے آیان ماتمیوں جتے جعفر نامی کسانے ان مٹیاں تے بیٹھا ہوئے پر روندہ کھڑے سید ساجدین دی آواز اندی بندے خدا میرا سلام ہوئی واجہ بھائی جواب چادہ کھڑے علیک السلام ایو الضعیف چٹی داڑی اللہ بڑھڑا میرا بھی سلام ہوئی عزدارو سلے رنیان سید ساجدین رو کیا دے ودیان بندے خدا میں ضعیف نہیں میں بیمار ہاں آدھے جے تم بیماریں تا حکم خدا بندیے ہر مریض اپنی مرضان دے علاج کراوے سجاد مولا فرمایا کتوں کراما حکیم کوئی نہیں ہے جیڑا میری مرضان دے علاج کرے میری مرضان لا علاج نے لقمان دا میں خود سردارا میری مرضان لا علاج نے ماتمی مومن اترو پوچھ کے رو کیا دا کھڑے بندے خدا مسافریں سجاد مولا فرمایا جیا کتھو ہیں فرمایا تیریاں سوچنا لو چوکھے سفر کر آیا ماتمی اور نئے مومن تیرو کیا دا ودے بندہ خدا نامن تیرے نام دا پتہ ہے نامن تیری ذات دا پتہ ہے لیکن میرا دل کر دے میں تیرے نال ہمدردی کرا آتنو اتھلے چلا جتھے لا علاج مرضان دا علاج ہوں دے امام فرمایا کتے مومن اترو پوچھ کیا دے او جڑا سامنے جنگل ہے او کربلا نہیں او مولا بن گئی کربلا دے فرشتیاں دا علاج کر دینی نبیاں دا علاج کر دینی لا علاج مرضان دا علاج کر دینی امام تمہیں ہاتھ ودایان متھے تے ہاتھ رکھ کے رو کیا دے کھڑے کربلا تیری عظمت نو سلام وقت محمد کے ہاتھ بن کے رو کیا دن بندے خدا تیری ہمدردی دا شکریہ
جس لئے امام آکھنا تیری ہمدردی دا شکر امام دی آواز اندی بندے خدا اللہ دی کائنات دے اندر ہر مریض نو کربلا چو شفا مل دیئے اللہ دی کائنات دے اندر ہکو میں مریض آمن کربلا چو شفا کوئی نہیں ملنی بابا جی مومن حیران ہو کیا دے وقت کے اسی امام رو کیا دے آن بلکہ میریاں مرضاں ہور ود ویسن مرحبا میں صدقے اپما رہے صاحب جس لئے امام آکھنا بلکہ میری مرضاں ہور ود ویسن بابا جی مومن حیران ہوئے رو کیا رکھڑا ہے او کیڑی مرضے جڑی کربلا ہے جو ٹھیک نہیں ہوں دی امام رو کے فرمایا میری مرض دا نام غیرت اللہ اکبر جڑا میرے امام آکھنا میری مرض دا نام غیرت مومن حیران ہو کیا دے کتھ لگیا سجاد مولا فرمایا بازار ہیں جو مومن ہاتھ جوڑ کے رو کیا دے مولا اے ڈساؤ جو توڑی غیرت دی مرض دی تفسیر کیڑی ہے عزدارو سلے سجاد مولا فرمائیں دیان میری پہلی مرض ہے میری ماں دا برکاسی ہزار بدماش دے مجمع جا میری دوسری مرض ہے دا محرم ڈیگر دا ویلا بدماش میری بھین دا داج لٹ دے رہیان میں اکھا نال وحداریاں میری تیسری مرض شام غریباں شرابی میری بہنو تماچے بیمار داری ہے دور بھی لہن داری ہے رو رو کیا دیئے نا لہا او میں آپ لہا دینیا مرحبا مرحبا سیدزادہ میں صدقے او پما ختم ہوگی میری پڑھائی آخری جملے تے میں پہنچ گیا رہے صاحب رنیان میرے امام رو کیا دے کھڑیان بندے خدا دکھیاں نو دکھی پیارے لگ دیں ایڈ ساتوں کے رنیان دا میرا ذاتی نقصان ہوئے امام فرمائیں دیان ہو سکتا ہے تیرا تو میرا نقصان ہے کوئے جس لئے امام آکھنا ہو سکتا ہے تیرا تو میرا نقصان ہے کوئے مومن پریشان ہوئے امام رنیان تے رو کیا دن ایڈا سا سچی داس جنہوں روندہ کھڑے ہیں اندیاں بہنہ دنائی سچی داس کیوں رنہ ہے ازادارو رنہ ہے مومن رہے صاحب رو کیا دے بندے خدا اگر پوچھ لیتے بات سن سچی دساں میرا مرشد ہے جندنا حسین ابن علی ہے پچھلے سال سے جنگل چمارے گئے شامی مسلمان ہوندیاں بہنا قید مرحبا مرحبا صدقے اپما شامی مسلمان ہوندیاں بہنا قید کر کے شام لے گئے جدن دوا کے کربلائے ہر روز میں سے جنگل چاندہ آکے میں شام آلے راوے دارانا تھوڑی دیر پہلے میری چند محملات نگاہ پئیے میں نے کو ویلہ یاد ہوئے امام رو کے فرمائے او میرا قافلہ ہے اندہ سلار میں رنہ مومن جس لئے امام آکھنا میں بھی حسین دا شیعہ مومن اللہ دا شکر ادا کیتا ہے کس نازک دور شیعہ مومن مل گیا سا عزادارو دوئیں بائیں ودا کے رو کیا دا آوات گاللہ دوئیں رال کے رو یہ امام دی آوازاں دی اتھے نہ رو میریاں پردے داری رونا چاندیاں نے چونگا لیا جس لئے امام آکھنا میریاں پردے داری رونا چاندیاں نے شیعہ سنیاں ذکر دی عزت دی قسم سیدزادہ میرے امام جعفر نار اللہ کے ٹردے سیدزادہ اس جاتے آئیں جتے محملان اس لئے میرے امام دی آوازاں دی اماں مومن آگیا ہے میری سین دی آوازاں دی سجاد بچڑا وے میرے لڑے پور دا ملہ بچڑا میرا لال اس مومن واق اوین ہون کرے جڑا مٹیاں تبہ کے کردارے ہیں عزادارو رنہ مومن آسمان علی پاس منہ کر کے اچھا وین کر کے دے میرا اللہ کوئی مسافر اپنے کاروبار تو فارغ تھی کہ وطنہ تے والے وین دیان میرا اللہ کڑاں تا میں سنسا زہرا دیاں دھیاں شام دے امن نبھا کے والا یہ ترے وین کی تیس عزادارو تریوین کرن دے بعد سیدزادہ مومن چپ کر گئے میری سین دی محمل چواز آئیے سجاد بچڑا وے میرے لڑے پور دا ملہ بچڑا مومن واق وین دوبارہ کرے میں دی جنت دی زامنہ اور چونگا لیا جنت دا نام ہے عزادارو اسے لے رنہ مومن رو کیا دے سچی دا سجیڑی جنگلات جنت دیں دیئے کوئی مدینے علی محمد دیئے امام دی آوازاں دی سنجان اے جڑے سامنے محملانی مدینے علی محمد عربی دیاں دیاں دے محملانی امام دے آوازاں دی سنجان میں تیرے پیر دا پتر سجادہ اے میرا با کرے چونگے چ بے کے رونا لیا ذکر دی عزتی قسمیں جدا امام آکھنا من جانا میں سجادہ میرا با کرے مومن حیران ہو کہ دے مولا مجالی نہیں میں مان نہیں سکدا میرے پیر دا پتر تا 24 سالاں دا کڑیل جوانا دے صاحب 24 سالاں دی کڑیل جوانی دا
دے کھڑیا نا میری اکبر کمار او تڑوڑ گیا